نکی جیہی نظم پنج مصرعیاں دی صرف پڑھاں گا انشاءاللہ۔ نہیں، مینوں سدوایا گیا، کجھ لوک سنن واسطے آئے، کجھ تھوڑا حصہ پائیں مشاعرے۔ دھرتی ماں دے انھے پیار اچ جیوں کوئی کافر رب دا ہوندا، اونجے یاری میں وی ایساں۔ واہ واہ۔ دھرتی ماں دے انھے پیار اچ جیوں کوئی کافر رب دا ہوندا، اونجے یاری میں وی ایساں، دھرتی دے اس روپ دا منکر۔ واہ واہ۔ پر جد تائب نصیر تمیمی کھا کے بھور ڈلانی نہیں اے۔ پر جد تائب نصیر تمیمی کھاندیاں بھور ڈلانی نہیں اے، مڑ منیا وئی بھکھ لگس تے ڈین دے روپ اچ آ سکدی اے، اپنے جمے کھا سکدی اے۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ واہ واہ واہ۔ مڑ منیا وئی ڈین دے روپ اچ آ سکدی اے، اپنے جمے کھا سکدی اے۔ کدی ڈٹھی ای چن بے آب ماہی یا رقص کدی بسمل دا؟ واہ جی واہ، کیا بات ہے۔ شکریہ سر جی۔ کدی ڈٹھی ای چن بے آب ماہی یا رقص کدی بسمل دا، یا تڑپ چکور دی ویکھی ہووی تک چہرہ ماہ کامل دا۔ او نہیں تاں سنیا ہوسی ادھ راتیں کدی شور کسے پاگل دا، کل منظر جڑیاں ہک بندے تیں بن غفران دے دل دا۔ بڑی مہربانی۔ سر سکھ دی دھپ تڑکیندی پئی، جیہڑے سر دی ہن دستار نہ رہے۔ سر سکھ دی دھپ تڑکیندی پئی، جیہڑے سر دی ہن دستار نہ رہے۔ مالی مرن تے باغ اجڑ ویندن، غم کھا گئے ہن غمخوار نہ رہے۔ تے غفران قضاواں پر بھن چھوڑن، اڈے سنگتاں دے او ڈار نہ رہے۔ ہتھوں موت دے یار نہ کھو سکیاں، سانوں دعائیں تے ہن اعتبار نہ رہے۔ شکریہ سر۔ کجھ سر، کجھ سر۔ کجھ سراں دے لیکھ جھکنا لکھیا، کجھ سر سرداریاں کان بنے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کجھ سراں دے لیکھ جھکنا لکھیا، کجھ سر سرداریاں کان بنے۔ کجھ باہیں لئی تے کجھ ہجر دیاں پنڈاں آپ توں بھاریاں کان بنے۔ اور بنے کجھ سر تے بے فکری لئی، کجھ پیڑاں ساریاں کان بنے۔ اوئے واہ قسمت سر مزدوراں دے، غفران تغاریاں کان بنے۔ واہ واہ، واہ واہ۔ شکریہ سر۔ واہ واہ واہ۔ ربا کجھ وی بھاویں کر۔ ہک غزل جس دا وقت ہے میں او سنانا تے اجازت چاہساں۔ چھنڈکاں توں بچ بچا کے جیون بتا لیا تے، توجہ کرسو تے مزہ آسی انشاءاللہ۔ چھنڈکاں توں بچ بچا کے جیون بتا لیا تے، اگلا جہان سوکھا ہے اللہ منا لیا تے۔ شکریہ۔ اگلا جہان سوکھا ہے اللہ منا لیا تے۔ اور بنگلے محل چبارے اتنے کھلارے کس کم؟ بنگلے محل چبارے اتنے کھلارے کس کم؟ قاصد نوں گھل کے سائیاں واپس بلا لیا تے۔ شکریہ۔ قاصد نوں گھل کے سائیاں واپس بلا لیا تے۔ اور ادھا وی بہوں اے ڈھڈ دی بھکھ نوں مٹاؤن کیتے۔ ادھا وی بہوں اے ڈھڈ دی بھکھ نوں مٹاؤن کیتے۔ رجنا تے مڑ وی کوئی نہیں، سارا وی کھا لیا تے۔ رجنا تے مڑ وی کوئی نہیں، سارا وی کھا لیا تے۔ اور تقدیر وی خدا وی لوح تے قلم وی ساڈے۔ تقدیر وی، خدا وی، لوح تے قلم وی ساڈے، قرآن دے مطابق خود نوں بنا لیا تے۔ کیا بات، کیا بات۔ ہوند ونجائی، مٹ کے ویکھیا۔ واہ واہ۔ ہوند ونجائی، مٹ کے ویکھیا، نہیں منیا، رو پٹ کے ویکھیا۔